اعوذ باللہ من الشیطان الرجیم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ عزیزان محترم، ذی قدر حاضرین، سامعین، مخاطبین، مسلمین، موحدین، مسلمان، رمضان المبارک کا مقدس مہینہ اور پھر اس تو بعد مسلمانوں کا مذہبی تہوار عید الفطر بڑے تذک و احتشام دے نال گزار چکے نے۔ شوال المکرم دا پہلا جمعہ اور جیڑیاں رحمتاں، برکتاں، انوارات گزشتہ دنوں کے اندر مسلمانوں تے ہوندیاں رہیاں، اگر اللہ زندگی، تندرستی، صحت رکھی، بشرط زندگی بفضل خدا، اگر انسان اس سے طریقے نال اللہ دی من کے گزارتا رہا تو قوی امید ہے کہ آئندہ رمضان تک مسلمان اس رمضان کا تلذذ اور لذت محسوس کرتے رہیں گے۔ جنہاں نے صحیح طریقے نال گزارے اور اللہ دے نال یہ عہد کیتا ہے کہ اللہ اساں اپنی ساری زندگی نو اس رمضان جیسے مقدس مہینے دی طرح ڈھالن دی کوشش کران گے، وہ ضرور اللہ دی رحمت دے مستحق غیر رمضان دے اندر بھی بن سکتے ہیں۔ اور سارے دا ایو ہی نظریہ، یہی ذہن، یہی جذبہ ہونا چاہیے۔ مرن تو بعد دربار الہیہ دے اندر پیش ہونا ہے۔ او دن تفریق دا دن ہے۔ قرآن اچ اللہ اعلان کردا ہے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ کہ مجرم تے نافرمان لوگ الگ ہو جاؤ۔ تھوڑی جی انہاں گلاں تے توجہ کرنی ہے، تمہیدی گلاں۔ مجرم لوگ الگ ہو جاؤ، نافرمان لوگ فرما برداراں دے کولوں الگ ہو جاؤ۔ اے اوہی دن نے اور اوہی مالک الملک جیڑا انج کر کے ونڈیاں پا دے گا کہ نافرمان الگ ہو جان گے تے فرما بردار الگ ہو جان گے۔ نافرمانہ دا کوئی بندہ فرما برداراں دے اندر داخل نہیں ہو سکے گا تے فرما برداراں والا کوئی بندہ نافرمانہ دے اندر داخل نہیں ہو سکے گا۔ کیوں؟ وہ مالک الملک ہے اور وہ قادر ہے اس کام کرن تے۔ یہ کام تے ہوئے گا نا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ قیامت والے دن
آیا دنیا دے اتنے بھی کوئی انج کر کے دا معیار یا کوئی انج کر کے دیاں نشانیاں ہے نے کہ جنہ دے نال دنیا دے اتنے پتہ لگ جائے کہ اے جنتی لوگ یعنی کہ فرما برداراں والی زندگی گزار رہے ہیں تے اے نافرمانہ والی زندگی گزار رہے ہیں؟ کوئی کسوٹی کوئی معیار ہے ساڈے کول؟ تو جواب آتا ہے ہاں ہے ساڈے کول۔ وہ کی ہے؟ اللہ دا قرآن۔ اللہ دے قرآن نے مسلمانہ دے نال پہلے تو ایک گل کیتی ہے، وہ گل کرن تو بعد اہل جنت دیاں یعنی جنت والیاں دیاں نشانیاں دسیاں نے ترائے۔ دنیا دے اندر اگر وہ نشانیاں بندے دے اندر پائیاں جاندیاں نے تو بندہ جنتی لوگاں والی زندگی گزار رہا ہے۔ اور پھر یاد رکھو کوئی بندہ نکتہ چینی کر سکتا ہے بندے دے ظاہر نو ویکھ کے، اے جڈا وڈا اے مفتی ہے نا اندر بیٹھا دل، اس نو بندے دے ظاہر دا بھی پتہ ہے تے باطن دا بھی پتہ ہے، یعنی اندر بہ کے جڑے اس گناہ کیتے انہاں نو بھی یہ جاندا ہے تے ظاہری طور تے اتے بھی مثلا بندہ آپ اپنے آپ نو دوجیاں نالوں چوکھا جاندا ہے۔ بندے نے تے کوئی اندر وڑ کے گناہ کر لیا باہر نکل آیا تو کوئی پتہ نہیں لگتا کہ اس اندر وڑ کے کی کیتا ہے، لیکن اے دل والا مفتی جڑا نا اے اس ویلے فتویٰ دیندا ہے کہ تو اے کام غلط کرنا پے۔ اللہ کریم قرآن مقدس وچ دسیا ہے، پہلے تے فرمایا دوڑو اللہ والے پاسے یعنی نیک کماں والے پاسے آؤ، اور دوجے نمبر دے اوتے فرمایا جنت والے پاسے دوڑو۔ پہلے اللہ ابتدا کی تھی کی فرمایا سارعوا الی مغفرۃ من ربکم، آؤ اللہ والے پاسے دوڑو مغفرت والے پاسے، اللہ والے پاسے مطلب کیے یعنی نیک کام کرو اعمال صالحہ کرو۔ تائیں اللہ کریم نے دوجے مقام دے اوتے فرمایا ہے والعصر ان الانسان لفی اللہ کریم اثر دی قسم چونکہ فرماتا پیا ہے کہ ساری کائنات دے انسان والعصر ان الانسان لفی خسر، سارے دے سارے انسانی گھاٹے دے اندر نے، سارے دے سارے انسانی خسران دے اندر نے، سارے دے سارے انسان وبال دے اندر نے۔ اللہ جی کوئی انجدہ بھی بندہ ہے کہ جڑا نقصان تو بچ گیا ہے؟ اللہ فرماتا ہے ہاں ہاں الا الذین آمنوا، جڑا بندہ اللہ دے اوتے کی لے آئے، جاگ دے بیٹھے ہو نا، اللہ دے اوتے کی لے آئے، ایمان لے آئے، تے دوجے نمبر دے اوتے عمل الصالحات، جڑا نیک عمل کر لوے، اللہ کریم فرماندا ہے او بندہ خسران دے کولوں بچ گیا ہے، او بندہ گھاٹے دے کولوں بچ گیا ہے، او بندہ نقصان دے کولوں بچ گیا ہے۔ اللہ کریم اس جگہ دے اوتے بھی یہی اعلان پہ کر دینے، فرمایا سارعو، ایک ہوندا ہے چل کے آنا تے ایک ہوندا ہے دوڑ کے آنا۔ اللہ ایتھے قرآن بیان پہ کر دے، اللہ اعلان پہ کر دے سارعو الی مغفرۃ من ربکم، دوڑ کے آؤ اللہ والے پاسے، یعنی دوڑ کے آؤ مغفرت والے پاسے، دوڑ کے آؤ چنگے عمل والے پاسے، انج کر کے تے نیک عمل کر دنیا دے اوتے کہ تیرے عمل والوں ویکھ کے اللہ کریم تیری مغفرت دا اعلان کر دے وے۔ انج کر کے بھج بھج کے نیک عمل کر، انج کر کے اللہ نو راضی کر، تے دوجے نمبر دے اوتے اللہ کریم نے فرمایا دوڑ دوڑ کے آ۔ اللہ جی کیڑے والے پاسے؟ اللہ فرماندا ہے الی مغفرۃ من ربکم،
وجنات جنات جنت والے پاسے دوڑ دوڑ کے آ بندہ حیران ہوندا ہے کہ پہلے اللہ گل پیا کر دے کہ دوڑ کے آ مغفرت والے پاسے یعنی نیک عمل کر کے اللہ نو منا لائے مغفرت من ربکم تے اللہ والے پاسے آ کیونکہ معافیاں رب دینیاں نے بخشش رب کرنی ہے اللہ تو علاوہ کسے اور نے معافیاں دینیاں ساری کائنات بندے نال ناراض ہو جاوے ایک رب راضی ہو جاوے تے سودا مہنگا کوئی نہیں تے جے بندہ دنیا نو راضی کردا پھرے میرا چاچا راضی ہو جاوے میری برادری راضی ہو جاوے میرا کنبا راضی ہو جاوے میرا قبیلہ راضی ہو جاوے اللہ فرماندا ہے پھر تو رب نو راضی نہیں کیتا ہاں اگر بندیاں دی رضا بھی رب دی رضا دے اندر ہوئے پھر تے ٹھیک ہے لیکن اللہ دے احکامات دے خلاف تیری برادری آ جاوے اس نو چھڑ دے کہہ دے بھائی جان اللہ دا حکم اے وے لہذا میں اللہ دے حکم نو چھڑ سکدا کوئی نہیں تے اللہ کریم نے اگوں فرمایا جنت والے پاسے آؤ اللہ پہلا دسدا پیا ہے پہلا مغفرت دا تذکرہ اللہ اس لیے کردا پیا ہے تاکہ دنیا نو نتیجے دا پتہ لگ جاوے تاکہ عوام نو مسئلہ سمجھ آ جاوے تاکہ امت محمد رسول اللہ آکو صلی اللہ علیہ وسلم نو مسئلہ سمجھ آ جاوے کیڑا مسئلہ کہ پہلے مغفرت ہوندی ہے تے پھر رب جنت دیندا ہے جس بندے دی مغفرت نہیں رب اس نو جنت بھی عطا نہیں کردا اللہ کریم نے فرمایا سارعوا الی مغفرت من ربکم وجنت جنت دے پالے پاسے دوڑ کے آ تے جنت کی ہو جائی جنت عرض السماوات والارض ستے آسماناں نو جوڑ پھر نال زمین نو جوڑ دے اللہ فرماندے جتنی چوڑائی انہاں دی بردی ہے اے دے نالوں بھی زیادہ جنت ہے عرض السماوات والارض اعدت للمتقین اکا نہ آکھیا سبحان اللہ کیونکہ روزے تازے تازے لنگے ہن سبحان اللہ دی کیڑی لوڑ ہے بالکل چپ کر کے اتو تھوڑی تھوڑی نیندر آندی پئی ہوئے بندہ ہوئے نا بھوکا تے نیندر ایڈی چھیتی نہیں آندی جدو بندہ راج روز کے کھا پی کے آوے نا تیاری شیاری کر کے جمعہ پڑھن چلے آ پھر بندہ ان کر کے سوندا ہے پھر اٹھ کے ٹائم ویندا کنا کو رہ گیا پھر چٹ ٹھمکا لا لے پھر وہ اللہ دے بندیو مسجد خانہ خدا دے اندر آ کے بیٹھے ہوندے ہو میں صرف اس وجہ تو کہا اللہ دی ذات جاندی ہے ہر بندے دا اپنا مزاج ہوندا ہے میں جیڑی گل کرنا صرف اس وجہ تو کرنا اللہ کرے کسے نہ کسے بندے دے دل دے اندر میری گل اتر جاوے اور او دی نجات واسطے تے میری نجات واسطے بھی کافی ہو جائے اس لیے حشاش بشاش ہو کے بیان کرو ساڈا او مزاج نہیں کہ کان تے ہاتھ تار لیا تے ڈورے مائیے ٹپے شروع کر دی تو کوئی پتہ نہ لگا مولوی شروع کیڑے پاسے کیتا تے مکاندا کیڑے پاسے پیا ہے میں شروع کیتا ہے کہ دنیا دے اوتے کسوٹی اللہ بنائی ہے قرآن اہل جنت نو اللہ مخاطب کیتا ہے پہلا مومناں نو آکھیا جنت والے پاسے دوڑو پھر اگوں اللہ دسیاں نے جنت دیاں نشانیاں کنیاں ترے جنتی لوگاں دیاں اہل جنت دیاں بس وہ ترے نشانیاں دس کے انشاءاللہ نماز پڑھنے ہیں اللہ کریم نے فرمایا اعدت للمتقین یہ جنت ملے گی کنہاں نو جڑی ایڈی چوڑی ہے جدے بارے اللہ کریم نے قرآن مقدس وچ فرمایا ہے یہ ملے گی متقی لوگاں نو اللہ دے کولو ڈرن والیاں نو انہاں ڈرن والیاں دے وچوں اللہ نے صرف 3 نشانیاں دسیاں 3 نشانیاں اللہ کریم نے فرمایا جس بندے دے اندر 3 نشانیاں موجود ہوں نا وہ بندہ اللہ دی ذات دا شکریہ ادا کرے کہ یا اللہ تیری ذات دا لکھا وار شکر ہے کہ میں فرما بردار والی زندگی پہ گزارنا قیامت والے دن اللہ مینوں جنت دے اندر داخل کر دے گا پہلی نشانی اللہ کریم نے فرمایا الذین ينفقون فی السراء والضراء پہلی نشانی اے وے او مال خرچ کر دے اللہ نے رستے دے اندر فی السراء والضراء پاویں او تنگ دستی دے اندر ہی کیوں نہ آ جاوے ایک ہوندا ہے کہ اللہ فراوانی تے دتی ہے تے فراوانی دے ہوندے بندہ مال خرچ کر دے تے اسے
اندر تھوڑی جی کمی آ گئی ہے، دن تھوڑے جے تنگ آ گئے نے، لیکن ہن بھی اللہ والے پاسے بندے نو ہاتھ گھٹنا نہیں چاہیے، بلکہ اللہ دے رستے دے اندر دل کھول کے مال خرچ کرنا چاہیے۔ اہل جنت دی پہلی نشانی اللہ دستا پہ الذین، قرآن کھول کے دیکھ سورہ آل عمران دے اندر اللہ نشانی دسی ہے الذین ينفقون فی السراء والضراء، پاویں او دے اوتے فراوانی ہوے تاوی مال اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، تے دوجے نمبر دے اوتے پاویں تنگ دستی ہوے تھوڑی جہی او دے اوتے مال دی کمی آ جاوے پھر بھی اللہ دے گلے شکوے نہیں کردا، بلکہ پھر بھی اللہ دے رستے دے مال خرچ کر رہے۔ اللہ کریم نے فرمایا پھر یہ سودا ان کر کے دے، قرآن اللہ کریم نے یہ مثال دیتی ہے، اللہ فرماتا ہے مثل الذین، ہائے ہائے، مثل الذین ينفقون، وہ جڑے لوگ اللہ دے رستے دے اوتے مال خرچ کرتے نے انہاں دی مثال انج کر کے اللہ دیتی ہے مثل الذین ينفقون فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ اللہ فرماندا ہے جٹ نو ویکھیا کر، اے کسان نو ویکھیا کر، کھیتی باڑی کرن والے نو ویکھیا کر، جڑے ویلے جاندا ہے نا اپنی زمین دے اندر تے جا کے انج کر کے چھٹ سٹ کے آندا ہے، مٹھ بھر کے انج کر کے دانے دی سٹدا ہے۔ اللہ فرماندا ہے ایک ایک دانے دے بدلے میں اونوں 7 سٹیاں دینا، اس 7 سٹیاں دے اندر میں اللہ 100 دانا لا دینا، یعنی ایک دانے دے بدلے میں اللہ انہوں 700 دانا کر کے واپس کرنا، تے جڑے ویلے او مینو دیندا ہے اس ویلے کیویں کر کے دیندا ہے، انج کر کے بیج سٹ کے آندا ہے تے ننگا سٹ کے آندا ہے، او دے اوتے کپڑے بھی کوئی نہیں ہوندے، بے آسرا سٹ کے آندا ہے، اوتے پہرے داریاں بھی کوئی نہیں ہوندیاں، لیکن جڑے ویلے میں رب نو واپس کرنا تے میں خوشیاں دیاں صندوقاں تے پیٹیاں دے اندر لکا کے واپس کرنا، میں او دے غلاف چڑھا کے واپس کرنا، میں او دے انج کر کے حفاظتاں دے نال انج کر کے نکلدی پئی ہوندی ہے، اس ویلے میں او دی حفاظت کرنا، پھر کنک اتار دیے پھر میں او دی حفاظت کرنا، پھر او دے سٹے جمدے نے پھر میں حفاظت کرنا، تے جیڑا رب ایک دانے دے بدلے 700 دے سکدا ہے، اللہ اعلان کر کے آندا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت، رب دا قرآن گواہیاں پہ دیندا ہے کہ میں رب اس نو 700 گنا کر کے واپس کر دینا، کیونکہ واللہ واسع علیم۔ اللہ وسعت والا ہے، اللہ بڑا وسعت والا ہے، اللہ ہاتھ گھٹ کے نہیں دیندا، وسعت نال دیندا ہے، کیونکہ علیم، اللہ جاندا ہے کہ اس بندے دے دل دے اندر ایدی نیت کی ہو جائیے، اللہ دے رستے دے اوتے دین لگیا، ایدے دل دے اندر کیڑا خیال آیا ہے، اللہ دے رستے تے خرچ کرن لگیا، ایدے دل دے اندر میں اللہ دی محبت کنی کوئے، اللہ دے رستے تے دین لگیا، ایدے دل دے اندر خوشی کتنی کوئے، اللہ دے رستے تے دین لگیا، ایدے دل دے اندر اطمینان کنا کوئے، اللہ دے رستے تے خرچ کرن لگیا، اینو راحت کنی کو محسوس ہوئی ہے، کدرے تنگ دلی دے نال تے نہیں دیتا، کدرے اندروں پریشان ہو کے تے نہیں دیندا پیا، کدرے کسے دے ہتھوں مجبور ہو کے تے نہیں دیندا پیا، کیونکہ میں اللہ دلاں نو جاننا تے جدی نیت ٹھیک ہوئے، جدا ارادہ اللہ دے رستے تے دین دا ٹھیک ہوئے، تے میں اللہ اعلان کر کے آنا کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ، جویں اللہ کریم کسان نو ایک دانے دے بدلے 700
لیکن شیطان دھوکہ دینا ہے بالکل، کیوں؟ انہیں جنت جان دینا نہیں۔ وہ تو قسم چوک کے آیا کہ میں بندے دیا سجیوں بھی آواں گا، کھبیوں بھی، اگوں بھی، پچھوں بھی، ٹل پورا لاندا ہے وہ۔ ایک بندہ ایمانداری دی گل، کئی باری بندے بیٹھے ہونا پورا ارادہ بن بھی جاوے نا انہاں دا، پوجے ہاتھ لگا بھی جاوے انج کر کے، پھر خیال آتا ہے کاغل کٹ لیندے باہر۔ وہ خیال کی آتا ہے فلاں تھان تے پیسے دین والے فلانے تھان تے دے آنا، فلانی تھان تے دے آندا ہے۔ اس ویلے یہ وسوسہ کون اس لیے وہ دماغ چ پاندا ہے؟ شیطان۔ وہ آتا ہے وہ کیڑے پاسے جان لگا ہے، کمائی تیری ہے، دیندا کتھے پیا ہے؟ وہ کی کرن لگا؟ وہ پیسے بسیتے دین لگا، وہ کسے ماڑے بندے نو دین لگا۔ اسی ویلے شیطان وہ تو قسم چوک کے آیا ہے، لیکن اللہ دا اعلان ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے، ایک سائل آیا، آکے کہ لگا شیر خدا کو شے چاہیے کھان پین واسطے، بڑا حالت ماڑی ہوئی ہے۔ حضرت علی نے حضرت حسین نو آکھیا جا کے گھر جا کے نہ ماں نو کہے حضرت فاطمہ الزہرا نو وہ جڑے میں 6 درم رکھے سن نا انہاں دے وچوں 1 درم دے دیو۔ حضرت حسین گئے، غالباً حضرت حسن یا حسین دو چکو، ایک جا کے کہ لگے اپنی والدہ ماجدہ سیدہ تم نساء اہل الجنہ حضرت فاطمہ رضی اللہ تعالی۔ حضرت فاطمہ کیا جا کے اپنے بابے نو آخ کہ تساں تے بڑا ضروری کام سی ایک جس دی وجہ تو تساں 6 درم رکھے سن، آیا وہ کام ہو گیا یا تانوں یاد نہیں؟ وہ کہا یاد کروا دیا۔ حضرت حسن یا حضرت حسین آئے، آ کے حضرت علی نو آ کے لگے ابا جی اماں جی نے انج آکھیا ہے۔ حضرت علی تھوڑا جہا غصہ آیا کہ میری گھر والی ہو کے تے پیغمبر دی صاحبزادی ہو کے اتنا ایمان کمزور کہ اللہ دے رستے تے دیر لگے، سوچی پہ گئی ہے کہ ساڈا کام ہویا یا نہیں ہویا۔ حضرت علی نے فرمایا جا کے مان مواد 6 دے دے پورے دے پورے۔ وہ گئے جا کے حضرت حسن نے آکھیا جا 6 دے 6 واپس کرو جی۔ کیوں؟ ابا جی تو بڑے غصے دے اندر نے۔ حضرت فاطمہ اس نے 6 دے 6 درم کڈے، فرمایا آلہ منگیا اس 1 درم ہے، دینا انہوں 1 درم سی، وہ دی ایسی موج لگی نہ 6 دے 6 درم ہی دے دیتے۔ وہ دعاواں دیندا بڑا خوش ہوندا واپس گیا۔ حضرت علی المرتضیٰ بیٹھے رہے، اچانک ایک بندہ لنگدا سی پیا، اور نال اللہ دے کولو دعا کی تھی، آکھا لگے یا اللہ یہ نمونہ وکھانا ہے اپنے گھر والے نو بھی تے عوام نو بھی کہ رب دے رستے تے دیاں مال دے اندر کمی نہیں آندی بلکہ کی ہوندا ہے اضافہ ہوندا ہے۔ تے توکل کے ذات دے اوتے کیتا من یتوکل علی اللہ فہو حسبہ، اللہ دی ذات دے اوتے توکل کر کے حضرت علی بہ گئے۔ تے جڑے ویلے بیٹھے ایک بندہ اچانک گزریا تے آکھن لگا او امیر المومنین اے مال میں بیچنا پیا، اے اونٹ بیچنا پیا، اگر تسا خریدنا ہوئے تے میں دین لئی تیار ہاں۔ حضرت علی المرتضیٰ کہنے لگے میرے کول نقد پیسے نہیں آئے، جے تے ادھار دے نہیں تے ایتھے بن دے، کسے وقت جدو میرے کول پیسے ہوئے پاویں شام تک کی کیوں نہ ہو گئے میں تینوں پیسے دے دیا گا۔ آکھن لگا جی ٹھیک ہے تسی لے لو تے پیسے آ جان گے۔ حضرت علی نے اونٹ لے کے بن لیا، آکھن لگے کنے دا اے اونٹ ہے؟ آکھن لگا جی 140 درہم دا اونٹ ہے۔ جڑے ویلے لے کے 140 درہم دا اونٹ بن لیا ہے، 1 درہم بھی گھر دے اندر موجود کوئی نہیں۔ وقت گزرتا گیا، 2-3 گھنٹے گزرے، ایک بندہ آیا جنوں اونٹاں دی نسل دی بڑی پہچان ہے، عام بندے نو یا جن نے بیچیا ہے وہ تے انہوں پہچان نہ سکیا کہ میرے کول کیوں جیا اونٹ ہے۔ لیکن جڑے ویلے وہ بندہ آیا تے مسکرا کے حضرت علی شیر خدا نوا کے لگا ہاں بھائی اے اونٹ بیچنا ہی کہ نہیں بیچنا؟ حضرت علی مسکرا کے آکے لگے بیچنا تے میں ضرور ہے، لیکن اگر کو کہا کہ دا چنگا لگ جاوے، ملک یہ دا چنگا پا دے وے تے پھر تے میں نو بیچ دیاں گا۔ مسکرا کے بندہ کو آکے لگا حضرت علی امیر المومنین جی اگر تسا کو تے میں نقد ہونے تو انو 200 درہم دین واسطے تیار ہاں۔ کنے
200 تے لیا کنے دا 100 تے 40 دا تے 200 میں نقد دین واسطے تیار ہاں سودا ختم ہویا ہے بندے نو بلایا تے 140 درہم انہوں دیتے حضرت حسن نو بلایا تے آکھ لگے اے لے چل جا کے اپنی والدہ ماجدہ سیدہ فاطمہ کو زہرا نو دے دے تے جڑے ویلے لے کے گیا ہے تے 6 درہم نے واپس آ کے دیندہ پیا ہے تے 60 درہم نے حیران ہویا حضرت فاطمہ کہ ایک کی تو آئے تھوڑی دیر دے بعد حضرت علی گھر تشریف لے آئے ساری گھر آ کے حضرت علی نے سنا دی تھی تے نال قرآن دی آیت پڑھ کے تائید کی تھی اکل کے اللہ دا وعدہ ہے اللہ حیران کیتا ہے من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا جیڑا بندہ اللہ دے رستے دے اتے جیڑا بندہ اللہ دے رستے دے اتے ایک شے دیندا ہے اللہ انہوں 10 گنا کر کے واپس کر دے من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا دیتے تے 6 نے اللہ نے نقد و نقد 10 گنا کر کے یعنی 6 دے 60 کر کے اللہ واپس کیتے اللہ قانون بیان کیتا ہے قرآن دے اندر جنتی لوگاں دی پہلی نشانی دسی ہے اللہ فرماتا ہے الذین ينفقون فی السراء والضراء اللہ کریم قرآن مقدس دے اندر مختلف مقامات دے اتے تذکرے کیتے نے جڑے لوگ اللہ دے رستے دے مال خرچ کر دے ایک نبینا سے آبی ہے آپ بھی معذور ہے گھر دے اندر جڑی جگہ بنائی ہے نماز واسطے اس جگہ تو لے کے دے اپنے بار والے دروازے تک رسی بننی ہے جڑے ویلے کوئی بار فقیر آندا ہے اپنی ٹوکری دے وچوں کوئی شے لیندا ہے تے حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے رسی نو پھڑدا جاندا ہے تے جا کے فقیر نو دے کے آندا ہے گھر والے آکھن لگے او نو حارثہ بن نعمان تو جو انی تکلیف کر کے جانا ہے نظر تے تینو کوئی نہیں آندا آپ جا کے کیوں دے کے آنا ہے آپ جا کے سانو دیا کر اسی دے یہ کریے آپ جا کے بار بوئے تے کیوں دے کے آنا ہے اگو حضرت حارثہ نے جواب دیتا اگر کہ میں سنیا ہے اللہ دے پاک پیغمبر دے کولو بھائیو انہاں لوکاں دا اللہ دی پاک پیغمبر دی زبان دے ہوتے اللہ دے پاک پیغمبر دے فرامین دے اعتبار کنا کوئے اگر کہ میں اپنے کنہ نال سنیا ہے اللہ دے پاک پیغمبر دے کولو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے ہاتھ دے نال کسے ضرورت مند نو دیندا ہے اپنے ہاتھ دے نال کسے فقیر نو دیندا ہے اپنے ہاتھ دے نال کسے مسکین نو دیندا ہے اپنے ہاتھ دے نال کسے حاجت مند نو دیندا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اوتے اوتے بری موت نہیں آندی اللہ اس نو بری موت دے کولوں بچا لیندا ہے لہذا میں تے اللہ دے پاک پیغمبر دی گل دے اوتے عمل پیا کرنا ایک تے حدیث بیان کر کے انہیں ایک درس دیتا ہے کہ جڑا اپنے ہاتھ دے نال مال خرچ کر دے اللہ او دے اوتے بری موت نہیں آن دیندا او بھائیو صرف اپنے دل نو سمجھان والی گل ہے نہیں تے اللہ دا تے قانون ہوئی ہے جڑا 1400 سال پہلے اللہ نے بیان کیتا ہے اعدت للمتقین الذین ينفقون فی السراء والضراء تے انج نہیں اللہ کریم نے فرمایا اگر کوئی بندہ تواڈے بوئے دے اوتے آ جاندا ہے تے تواڈے کول کوئی چیز دین واسطے کوئی نہیں تے قول معروف خیر من صدقۃ یتبعها اذى قول معروف ومغفرۃ اللہ دے پاک پیغمبر دے اوتے نازل ہون والا قرآن دسدا ہے اگر تیرے کول دین واسطے کوئی چیز کوئی نہیں اچھے جملے دے نال اونوں ٹور دے آخ بھائی جان اجے میرے کول پیسے کوئی نہیں جدوں میرے کول آن گے تے میں سب نالوں پہلا تینوں دیاں گا اچھے الفاظ دے نال امید والے لفظ
لفظاں دے نال اونوں ٹوڑ دے انج نہیں آکھنا کہ تساں ساڈا ہی بوا ویکھیا ہے تساں ساڈا ہی گھر ویکھیا ہے اور بھی بڑے گھر آئے نے انہاں کو لگا جا یا انج نہیں آکھنا تے جے پرسوں تے تو ہو کے لگا جانا ہے پھر تینوں لوڑ پے گئی ہے چھڑکن دی اجازت کوئی نہیں انج نہ ہوے کیونکہ ان اللہ علی کل شیء قدیر انج نہ ہوے کہ اللہ دن پھیر دے تے دن تے پھردے ہی رہندے نے تلک الایام نداولھا بین الناس انج نہ ہوے کہ اللہ اس فقیر دی جگہ دے اوتے تینوں گداگر بنا دے تے اونوں اللہ کریم تخت تے تاج پوا کے عزت دے نال اللہ بٹھا دے کیونکہ اللہ دی ذات دے قبضے قدرت دے اندر سارا کچھ تے اے تو بندیاں نوں نہیں دیندا بلکہ کنوں دیندا پیا ہوندا ہے اے اللہ دے نام تے دینا ہے تے اپنی آخرت سدھی پیا کرنا ہوندا ہے اللہ قرآن وچ اعلان کر کے آندا ہے واللہ غنی حلیم اللہ بڑا غنی ہے اللہ بڑا بردبار ہے اللہ غنی ہے یعنی بڑا بے پرواہ ہے انہوں تیرے مال دی کوئی ضرورت کوئی نہیں انہوں تیرے پیسے دی کوئی لوڑ نہیں انہوں تیرے مال دی کوئی لوڑ نہیں ہاں اگر تم دینا ہے تے اپنے واسطے دینا ہے تاکہ رب میرے جنتا دے اندر جگہ دے دے تے دوجے نمبر دے ہوتے اگر کسی نو دے دیتا ہے توجہ اگر کسی نو دے دیتا ہے تے دماغ دے اندر ایک گل نہ ہوئے کہ میں انو دینا پیا تے میں دے کولوں فلانا کام لینا ہے میں انو دینا پیا تے نال بندہ پہلو پیسے بھی کڈ کے دئی آوے تے نال گلاں بھی پٹھیاں سیدھیاں کری آوے اللہ پھڑ تے اگوں نہ آوی یا اللہ پھڑ پیسے تے ہن میرے کولوں نہ آ کے منگی یا اللہ پھڑ پیسے تے اج تو بعد ساڈے بوئے تے نہ آوی یا اللہ پھڑ پیسے تے تھوڑے دن بعد ہی آ جانا ہن تھوڑا ٹائم زیادہ کر کے آوی انج کر کے نکل کرن دی بھی اجازت کوئی نہیں کیونکہ اللہ دا قرآن ہے قول معروف خیر من صدقۃ یتبعها اذى اذیت نہیں دینی اپنی زبان دے نال اگلے آئے بندے نو ٹھکرانا نہیں کیونکہ واللہ غنی اللہ غنی ہے بے پرواہ ہے اللہ تے ویندا ہے کہ تو کنے جو گئے تو میرے رستے دے اوتے مال دینا ہے یا نہیں دیندا تے غنی حلیم اگر تو نافرمانیاں کرنا ہے تے او بڑا ہی بردبار ہے ویندا رہندا ہے کس حد تک جاننا ہے اسی ویلے رب تینوں پھڑ نہیں لیندا لیکن ایک وقت آندا ہے کہ بندہ تینوں پھڑ لیندا ہے اللہ کریم اتوں آپ تینوں پھڑ لیندا ہے اللہ تینوں اپنی پکڑ دے اندر لے لیندا ہے تے جدوں اللہ اپنی پکڑ دے اندر لے لوے رب دا قرآن آندا ہے ان بطش ربک لشدید اللہ دی پکڑ بڑی سخت ہے جدوں رب پھڑ لیندا ہے تے بندہ کوئی چھڑا سکدا پہلی نشانی الذین ينفقون فی السراء والضراء اہل جنت دی پہلی نشانی وہ اللہ دے رستے دے اوتے مال خرچ کردے نے پاویں وہ تنگ دستی دے اندر ہون تے پاویں وہ ٹھیک ٹھاک ہون انہاں دے کول مال و دولت موجود ہووے دوسری نشانی والکاظمین الغیظ اپنے غصے دے اوتے قابو پا لیندے نے اپنے غصے دے اوتے قابو پا لیندے نے یعنی غصہ آئے تے انہوں غصے نو پی جاندے نے فوری طور دے اوتے کوئی کام انج کر کے دا نہیں کر دیندے جدے نال رب بھی ناراض ہوئے تے اپنا بھی معاملہ انہاں دا گڑبڑ ہو جاوے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کل قیامت والے دن اللہ کریم انج کر کے بندیاں نو آکھے گا او بندے اٹھو جنہ دا میں حق دینا ہے سبحان اللہ میں رب حق دینا ہے میں رب نے حق دے او بندے اٹھو بڑے بڑے عابد زاہد تہجد گزار عبادت گزار بڑے بڑے سخی مالدار بڑے بڑے لوگ بیٹھے ہوں گے کوئی نہیں اٹھے گا او بندے اٹھن گے او بندے جنہاں نے اپنے غصے دے اوتے کنٹرول کیتا ہویا نا اپنے غصے دے اوتے
کنٹرول کر کے تے اگلے بندے نو معاف کر دیتا ہویا وہ بندے اٹھن گے. اللہ کریم پھر انہوں نے فرمائے گا آؤ میں تمہیں دیا جنت دے اندر. اللہ کریم انہوں نے داخلہ کر دے گا. اس لیے اللہ کریم نے فرمایا والکاظمین الغیظ. اور اتنے بعض لوگ آتے ہیں جیڑا جو مرضی کری ہے جتھے کو لگا رہے جو یار غصہ نہیں کرنا چاہیے بس ٹھیک ہے. نہیں، غصہ اپنی ذات واسطے نہیں کرنا چاہیے. مثلا کسے بندے تانوں گال کڈی ہے برداشت کر جو، کسے بندے تواڈے نال زیادتی کیتی ہے برداشت کر جو. اپنے معاملے دے اندر غصہ بولو تے صحیح نا، سمجھ آتی پئی ہے نا. اپنے معاملے چ غصہ اگر معاملہ آ جائے دین دا تے پھر غصہ کرنا بھی نبی دی سنت ہے، پھر نہیں چپ کرنا چاہیے. یہ اپنے معاملے دی گل ہے کہ بندے دی اپنی ذات دے اوتے حرف آوے. اس لیے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بہادر بندہ وہ نہیں ہوندا کہ جڑا میدان دے اندر جا کے کسی دی کنڈ لا دے. بہادر بندہ وہ ہوندا ہے جڑا اپنے غصے دے اوتے قابو پا جاوے. لہذا بہادر بندے دی علامت ہے کہ اپنی ذات دے اوتے حرف آئے، اس ویلے بندہ اپنے غصے دے اوتے کنٹرول کر جاوے. لیکن معاملہ آوے شریعت دا، معاملہ آوے ختم نبوت دا، معاملہ آوے نبی دے صحابہ دا، معاملہ آوے رب دے قرآن دا، معاملہ آوے نبی دی شریعت دا، معاملہ آوے نبی دی ذات دا، معاملہ آوے نبی دے نام دا، معاملہ آوے نبی دی عزت دا، معاملہ آوے نبی دی عظمت دا، معاملہ آوے نبی دے وقار دا، معاملہ آوے نبی دی ختم نبوت دا. پھر بندے نو اپنا غصہ بخانا چاہیے، این کر کے نہ بخانا چاہیے کہ اگلے بندے نو چانن ہو جاوے. وہ ہوتے میدان دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کھلوتے نے، ایج کر کے ابو سفیان نے کھلو کے للکرا ماریا، اگر لگا اینا محمد، بڑے غصے نال. حضرت عمر جلالی طبیعت مالک کچی نہ سکا، اللہ دے پیغمبر دیا میں نے جواب فرمایا نہیں یہ ساری ذات دا مسئلہ ہے. انہیں میرا نام لیا ہے، چپ، جواب نہیں دینا، جواب نہیں دینا. پھر آ کے لگا اے ابو بکر، کتنے گئے ابو بکر؟ اللہ کے پیغمبر حضرت عمر آخر لگا دیا جو، فرمایا نہیں، چپ، یہ ابو بکر دی ذات کا مسئلہ ہے. پھر آ کے لگا اے نا عمر، کتنے گئے عمر؟ حضرت عمر آخیا ہوں تو یا رسول اللہ میرا نام لینا پہ، ہوں تو جواب دیا نا. حضرت عمر اللہ کے پیغمبر فرمایا نہیں، ہوں بھی تیری ذات دا مسئلہ ہے، ہوں بھی جواب نہیں دینا. جڑے ویلے یہ تینوں دا پوچھ کے نا اے نا محمد، اے نا ابو بکر، اے نا عمر، تے اس ویلے آ کے لگا اول حبل، یعنی کہ حبل دی جائے ہوئے ہوئے بڑا بڑی گل ہے، حبل نے ساری مدد کیتی ہے. جس وقت یہ گل کیتی نا تے اس ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہن آیا ہے رب دی ذات دا مسئلہ، ہن آیا ہے رب دی توحید دا مسئلہ، ہن اس کو جواب دے. اس ویلے حضرت عمر کرو کیا کیا اللہ اعلی و اجل، تیرے کسے عزا تے حبل دی جائے نہیں، بلکہ سب نالوں بلند و برتر ذات کس دی ہے؟ اللہ دی ہے. اللہ اعلی و اجل. اگوں گلا کردا گیا، حضرت عمر جواب دے گئے، مسئلہ سمجھایا اللہ دے پاک پیغمبر نے. غصہ اس وقت کرنا ہے جس وقت دین دا معاملہ ہوئے، غصہ اس وقت کرنا ہے. اس لیے اللہ دے پاک پیغمبر نے فرمایا من احب للہ من ابغض للہ. اگر کسی دے نال محبت ہوئے تاوی اللہ دی رضا واسطے، اگر کسی نال بغض ہوئے تے تاوی. آج کل کی ہے یہ ساڈے گھر نہیں سی آیا، ساڈے گھر نہیں جانا. یہ ذات اللہ دی دا مسئلہ ہے کہ اپنا مسئلہ ہے؟ بولیا بولیا کدا مسئلہ ہے؟ انانیت، اپنی انانیت. یہ ساڈے گھر نہیں آیا، ساڈے گھر نہیں جانا. انہیں سانو رشتے تو نہ کر دیتی، اسا نہیں ہونے دے گھر جانا. یہ آپ بن گیا انہیں ساڈے نال انج کیتا، اسا نہیں یہ انج کرنا. انہیں ساڈے پیسے نپنا ہے، لہذا اسا یہ نپنا ہے. انہیں ساڈے نال انج کرنا. یہ اپنی ذات دا مسئلہ، اور اپنی ذات دا جتھے مسئلہ آندا ہے اوتھے رب دا قرآن آندا ہے والکاظمین الغیظ. اس ویلے اپنے غصے دے اوتے کنٹرول کرنا ہے. تے جڑا انج کر کے غصے دے اوتے کنٹرول کر جاندا ہے، یعنی اگر اولاد کوئی نافرمانی کر دیے انہوں معاف کر دیندا ہے. اللہ دے پاک پیغمبر ایک دن جا رہے ہیں، ابو مسعود صحابی رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام کوڑیاں دے نال ماردا پیا تے پچھوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا او ابا مسعود اللہ دے کولوں ڈر کیوں اینا غصہ تینوں آ گیا ہے؟ آواز پہچانی نہیں. تے جڑے ویلے مڑ کے پیچھے ویکھیا تے اللہ دے
بھی زیادہ رکھدا ہے، لہذا انج کم کرنا، انج کر کے غصہ نہ کریا کر اپنے اوتے، اس اپنے غلام دے اوتے اتنی گل کیتی اللہ دے پاک پیغمبر نے اگ لگا فدا کا ابی و امی یا رسول اللہ، اللہ دے پاک پیغمبر جی معافی دیا جے میں اللہ دے کولوں بھی معافی منگنا تے تساں گواہ ہو جاؤ میں اپنے اس غلام نو اللہ دی رضا دے واسطے آزاد کیتا۔ اللہ دے پاک پیغمبر فرمان لگے یہ تو بڑا اچھا فیصلہ کیتا ہے، اپنے غصے نو کنٹرول کر کے بڑا اچھا فیصلہ کیتا ہے، اگر تو انج نہ کردا تے جہنم دی اگ تینوں جھلسا کے رکھ دیندی۔ او بھائیو اپنے ماتحتاں دے نال چنگا سلوک کرنا چاہیے، اپنے تھلے کم کرنے والے دے نال اپنی لیبر دے نال چنگا سلوک کرنا چاہیے، تائیں کہ اللہ دے پاک پیغمبر دا آخری وقت تے دو ہی نصیحتاں کیتیاں اللہ دے پیغمبر نے فرمایا الصلاۃ، اوے لوگو نماز نہ چھڈیا جے۔ ایمانداری نہ دسو اللہ دے پاک پیغمبر نے صرف یہ فرمایا سی کہ روزے وچ نماز نہ چھڈیا جے، کہ اللہ دے پیغمبر فرمایا کدی بھی نماز نہ چھڈیا جے، جنی دیر تک بندہ زندہ رہے انہوں 5 وقت کی نماز با جماعت پڑھتے رہنا چاہیے کہ نہیں رہنا چاہیے۔ جنہ لوگوں کے دلوں میں حسن ظن رکھنا تواڈے متعلق بحمدللہ جہڑے مسجد کے اندر آندے ہو یہ تسی اللہ نے قبول کیتا ہے تے آندے ہو، اگر تسی نانا اللہ تانوں توفیق دے تسی کدی بھی مسجد کے اندر نہیں آ سکتے، یہ رب دی توفیق دے نال آندے ہو تسی۔ اور اس لیے اللہ دے پاک پیغمبر آخری لمحات فرمایا الصلاۃ، نماز دی فکر، نماز دی فکر، نماز نو نہ چھڈیا جے، نماز نو نہ چھڈیا جے، یہی پیغام ہے لوگوں نماز نو نہ چھڈیا جے جو مرضی ہو جائے۔ تے دوسرا ما ملکت ایمانہم، جڑے تواڈے تھلے کام کرن والے ماتحت نے تواڈے غلام نے، او یارو انہاں دے نال چنگا سلوک کریا جے، انہاں دے نال چنگا سلوک کریا جے، وقتی طور دے اوتے غصہ آ جاوے غصے دے نال چھڑکیا جے نہ۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا اپنے ماں پیو دی گل سن کے غصے نو پی جاندا ہے، اپنے یعنی اولاد دی گل سن کے غصے نو پی جاندا ہے، اپنے رشتہ داراں دی گل سن کے غصے نو پی جاندا ہے، قیامت والے دن اللہ کریم اس عمل دے بدلے انہوں جنت دے اندر داخلہ دے دیتا ہے۔ لہذا جنتی لوگاں دیاں نشانیاں جو دوسری نشانی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دسی، اور پھر ادا علاج بھی قرآن و حدیث کے اندر ہے۔ اگر کسی بندے نو غصہ آوے نا، بڑا غصہ آ جاتا ہے، گھر ہانڈی دے وچ مرچا چوکھیاں پایا جانا تا بھی غصہ آ جاتا ہے، لہو چوکھا پایا جانا تا بھی غصہ آ جاتا ہے۔ غصہ انسان ہے، غصہ آ جاتا ہے۔ انج نہیں فرمایا کہ جنتی لوگوں کی نشانی ہے کہ انہوں نے غصہ آندا ہی نہیں، غصہ آندا ہے لیکن غصے دے اوتے کی کرتے ہیں؟ کنٹرول کرتے ہیں۔ اگر غصہ آ جائے تو کی کرنا چاہیے؟ سب دلو پہلے بندہ پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم، پھر نہیں تو پھر پڑھے لا حول ولا، دوجی گل لا حول ولا قوت الا باللہ۔ تیسرے نمبر تے اگر بندے نو شدید غصہ آیا نا، اللہ دے پیغمبر فرمایا وضو کرے، وضو کر کے آئے گا وہ دا باہر والا جسم سرد ہوئے گا، اللہ وہ دے اندر والی گرمی نو بھی ٹھنڈیا کر دے گا، وضو کرے۔ اور پھر اللہ دے پیغمبر فرمایا پانی پیوے، اگر نہیں پھر فرمایا اگر غصہ نو آیا کھلوتا ہے اس حالت دے اندر بہ جاوے، اور اگر بیٹھا ہے لیٹ جاوے، اپنی حیت نو چینج کر لوے، بدل لوے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے انہاں فرامین دے اوتے سانو عمل کرنا چاہیے۔ اس لیے جنتی لوگاں دی دوسری نشانی اے وے کہ والکاظمین الغیظ، غصہ آندا ہے تے او دے اوتے کنٹرول کر لیندے نے۔ اج کل یہ بیماری بڑی ہے، یہ کنٹرول نہیں ہوندا تے تاں ہی بلڈ پریشر شوٹ کرتا ہے، یہ کنٹرول نہیں ہوندا تے پھر جسمانی بیماریاں لگدیاں نے، یہ کنٹرول نہیں ہوندا تے پھر بندے دے کولوں کسے دے کولوں سر پاٹ جاندا ہے، یہ کنٹرول نہیں ہوندا تے پھر منہ چوں گالاں نکلدیاں نے، یہ کنٹرول نہیں ہوندا پھر بندے دے کولوں انج دے افعال ہوندے نے جڑے اللہ دی ناراضگی دا سبب بنتے ہیں۔ اس لیے حد الغصہ، غصے نو کنٹرول کرنا چاہیے۔ اور تیسرے نمبر دے اوتے پہلے نمبر تے پہلی نشانی اللہ کریم نے فرمایا اعدت للمتقین الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس
معافی دا اعلان کر دیندے نے. اگر کسی زیادتی کیتی ہے تے معافی دا اعلان ہے. اگر کوئی رشتہ دار ہے انہیں ایک کم کیتا ہے تے معافی دا اعلان ہے. اللہ دے پاک پیغمبر فتح مکہ والا دن تواڈے سامنے موجود ہے. او بندے جڑے اللہ دے پاک پیغمبر دے اوتے ظلم و ستم کردے رہے, کبھی قید کرن دیاں دھمکیاں دیندے رہے, کبھی اللہ دے پاک پیغمبر نو مارن دیاں تجویزاں کردے رہے, کبھی اللہ دے پاک پیغمبر دے پیچھے شرارتی چھوکریاں نو لا دتا جاندا ہے, کبھی اللہ دے پاک پیغمبر نو مار مار کے لہو لہان کر دتا جاندا ہے, کبھی طائف دیاں منڈیاں دے اندر اللہ دے پیغمبر نو ماریا جاندا ہے, کبھی مکے دیاں گلیاں دے اندر اللہ دے پاک پیغمبر دے گریبان دے اوتے ہاتھ پایا جاندا ہے. معاذ اللہ کبھی اللہ دے پاک پیغمبر دے جسم مطہر دے اوتے اجڑیاں گل رکھیاں جاندیاں نے, کبھی اللہ دے پاک پیغمبر نو دھمکیاں دتیاں جاندیاں نے, تے کبھی اللہ دے پاک پیغمبر دا ٹھٹھا تے مذاق کیتا جاندا ہے. او یارو کبھی اللہ دے پاک پیغمبر دے سامنے سمیہ دے دو ٹکڑے کر دتے جاندے نے, کبھی اللہ دے پاک پیغمبر دی موجودگی دے اندر بلال تو تپدے کورے دے اوتے لٹایا جاندا ہے, تے اودی جسم دی چربی نکلدی ہے تے کورے نو بجھا دیندی ہے. کبھی بلال دے اوتے گلے دے اندر کپڑا پا کے تے مکے دیاں گلیاں دے اندر گھسیٹیا جاندا ہے, کبھی کوئی ظلم کیتا جاندا ہے, کبھی خبیب نو سولی تے لٹکایا جاندا ہے, کبھی کوئی ظلم تے کبھی کوئی ظلم کیتا جا رہا ہے. لیکن جڑے ویلے اللہ کریم نے فتح دے نال ہمکنار کیتا ہے, قرآن آندا ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. اللہ دا قرآن آندا ہے انا فتحنا لک فتحا مبینا. جڑے ویلے اللہ کریم نے فتح دے نال ہمکنار فرمایا ہے, ظلم ستم کرن والے سارے ان کر کے اللہ دے پاک پیغمبر دے سامنے کھلوتے تے لوکی صحابہ کرام ایک دوجے نو آکر الیوم یوم الملحمہ, اج تے بدلیاں دا دن نے, اج تے انہاں نو کچیاں کھا جاواں گے, اج تے انہاں دے نال ان کر کے نہ کریں گے کہ انہاں نو اپنا پیچھا یاد آ جائے گا. اللہ دے پاک پیغمبر رحمت للعالمین پیغمبر راحت اللہ شکین پیغمبر مراد المستقین پیغمبر شفیع المسلمین پیغمبر سید الاولین پیغمبر سید الآخرین پیغمبر رحمت کائنات پیغمبر رحمت امت پیغمبر شافی محشر پیغمبر ساقی کوثر پیغمبر صاحب قرآن پیغمبر صاحب معراج پیغمبر سونی زبان تے سونی سیرت والا پیغمبر اعلان کر کے آخر لگا الیوم یوم المرحمہ, الیوم یوم المرحمہ. وہ میرے صحابہ کرام اج بدلے لین دا دن نہیں بلکہ تسا گواہ ہو جاؤ جنہاں نے ساڈے تے ظلم کیتا ہے, جنہاں نے ساڈے نال زیادتیاں کیتیاں نے. میں آخری پیغمبر اعلان پہ کرنا, میں انہاں سارے نو اللہ دی رضا دے واسطے معاف کر دیتا ہے. اس لیے اللہ کریم نے فرمایا جنتی لوگاں دیاں ترے نشانیاں اج تساں دنیا دے اوتے ویکھنا چاہندے ہو کہ جنتی لوگ کون نے, اہل جنت کون نے. انہاں دیاں تین نشانیاں اللہ قرآن وچ بیان کیتیاں نے. پہلے نمبر دے اوتے فرمایا الذین ينفقون فی السراء والضراء. دوسرے نمبر تے فرمایا والکاظمین الغیظ. تیسرے نمبر تے فرمایا والعافین عن الناس. تے جڑا اے تینے کم کردا ہوے اللہ دے پاک پیغمبر دا بھی اعلان ہے تے قرآن بھی اعلان کر کے بیان ہے واللہ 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 یحب المحسنین. اللہ ایو جائے کم کرن والے دے نال محبت کردا ہے تے محبت دی نشانی اے وے اللہ اس نو جنت دے دیندا ہے. کیونکہ پیچھے اللہ کریم نے ذکر کیتا ہے سارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها كعرض السماوات والارض اعدت للمتقین.
العالمین۔ اللہ دے کولو دعا ہے اللہ کریم سانو قرآن و سنت دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔